تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ ازلوں جد منظوری ہوندی، ازلوں جد منظوری ہوندی، سوچ ادن کستوری ہوندی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا کہنے جی، کیا کہنے۔ ازلوں جد منظوری ہوندی، سوچ ادن کستوری ہوندی۔ اور چاٹاں جے تائیں عشق نہ مارے، نعت لطیف ادھوری ہوندی۔ چاٹاں جے تائیں عشق نہ مارے، چاٹاں جے تائیں عشق نہ مارے، نعت لطیف ادھوری ہوندی۔ اور اک شعر ویکھنا قاضی صاحب کہ سکون ملیا، قرار آیا، خدا دی سونہہ آرام آیا۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ سکون ملیا، قرار آیا، خدا دی سونہہ آرام آیا۔ تھکیڑے لہہ گئے ہوٹھاں تے جد آقا دا نام آیا۔ واہ، واہ۔ تھکیڑے لہہ گئے ہوٹھاں تے جد آقا دا نام آیا۔ اور محشر وچ وی دھوڑ ہووے لطیف اپنے نصیباں دی۔ محشر وچ وی دھوڑ ہووے لطیف اپنے نصیباں دی، جے کہن آقا ملائک نوں میرا جھنگوی غلام آیا۔ واہ۔ جے کہن آقا، محشر وچ وی دھوڑ ہووے لطیف اپنے نصیباں دی، جے کہن آقا ملائک نوں میرا جھنگوی غلام آیا۔ جے چاہندا ہے نصیباں وچ بہشتاں دی ہوا ہووے۔ جے چاہندا ہے نصیباں وچ بہشتاں دی ہوا ہووے، لطیف حق محبت دا فریضہ وی ادا۔ جے چاہندا ہے نصیباں وچ بہشتاں دی ہوا ہووے، لطیف حق محبت دا فریضہ وی ادا ہووے۔ اور توں ذکر خیر کیتا کر، توں ذکر خیر کیتا کر وضو دے نال دوہاں دا، محمد دی تعریف ہووے یا اللہ دی ثنا ہووے۔ دوہاں دا ذکر کیتا کر وضو دے نال دوہاں دا، محمد دی تعریف ہووے یا مالک دی ثنا ہووے۔ اپنا مڑ مڑ کمال ڈٹھا۔ اپنا مڑ مڑ کمال ڈٹھا۔ بہا کے اپنے ہی نال ڈٹھا۔ اپنا مڑ مڑ کمال ڈٹھا، بہا کے اپنے ہی نال ڈٹھا۔ جام کر کے نظام جگ دا، محبوب دا رب جمال ڈٹھا۔ جام کر کے، جام کر کے نظام جگ دا، جام کر کے نظام جگ دا، محبوب دا رب جمال ڈٹھا۔ قاضی صاحب، کہ اچا سچا خیال ڈٹھا۔ کیا بات ہے۔ اچا سچا خیال ڈٹھا، رب دا جلال ڈٹھا، دین تے کمال ڈٹھا۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اچا سچا خیال ڈٹھا، رب دا جلال ڈٹھا، دین تے کمال ڈٹھا، شرک تے زوال ڈٹھا۔ دین تے کمال ڈٹھا، شرک تے زوال ڈٹھا، سوہنے دا جمال ڈٹھا، آمنہ دا لال ڈٹھا۔ انہاں توں لطیف گل اے جنہاں اکھیں نال۔ انہاں توں لطیف گل اے جنہاں اکھیں نال۔ لطیف گل اے جنہاں اکھیں نال ڈٹھا۔ نعت رسول صلی اللہ علیہ وسلم، گزارشات، درود پاک ضرور پڑھو۔ ایہدا سبب ایہہ ہے کہ آئیاں پسند خدا نوں اداواں نبی دیاں۔ آئیاں پسند خدا نوں اداواں نبی دیاں۔ آئیاں پسند خدا نوں اداواں نبی دیاں، امت دے آ گئیاں کم دعاواں نبی دیاں۔ امت دے آ گئیاں کم دعاواں نبی دیاں۔ اور سورج تے چن تاں آپ وی، سورج تے چن تاں آپ دے پیراں دی خاک ہن۔ سورج تے چن تاں آپ دے پیراں دی خاک ہن۔ عرشاں تے در حقیقت تھاواں نبی دیاں۔ عرشاں تے در حقیقت تھاواں نبی دیاں۔ اور ماں ہووے آمنہ یا ماں ہووے سعدیہ۔ ماں ہووے آمنہ یا ماں ہووے سعدیہ، ماواں عظیم جگ تے ماواں نبی دیاں۔ ماواں عظیم جگ تے ماواں نبی دیاں۔ اور منگیے دعاواں سارے دیوے توفیق رب۔ منگیے دعاواں سارے دیوے توفیق رب، نعتاں دی محفلاں نت سجاواں نبی دیاں۔ واہ جی۔ نعتاں دی محفلاں نت سجاواں نبی دیاں۔ اور اللہ دی ذات رکھدی اس دی لطیف چاہ۔ اللہ دی ذات رکھدی اس دی لطیف چاہ، جس دے وی دل دے اندر چاہواں نبی دیاں۔ جس دے وی دل دے اندر چاہواں نبی دیاں۔ اور کائنات دی ساریاں دائیاں توں تیرا بخت کمال حلیمہ۔ کائنات دی ساریاں دائیاں توں تیرا بخت کمال حلیمہ، کوئی جمیا ہی نہیں جیہڑا ریس کرے تیرے بختاں نال حلیمہ۔ کوئی جمیا ہی نہیں جیہڑا ریس کرے تیرے بختاں نال حلیمہ۔ اور ایہہ ہستی رحمت عالم ہے، جگوں وکھرئی بال حلیمہ۔ جگوں وکھرئی بال حلیمہ، لکھ ناز لطیف تے خوشیاں کر، دے لوریاں پال حلیمہ۔ واہ جی واہ۔ لکھ ناز لطیف تے خوشیاں کر، دے لوریاں پال حلیمہ۔ اور اسے حوالے نال چار شعر کہ آمنہ مائی دا لال، آمنہ مائی دا لال حلیمہ، بال نرالا پال حلیمہ، اور دیوے کون مثال حلیمہ تیرے بختاں نال۔ دیوے کون مثال حلیمہ تیرے بختاں نال حلیمہ۔ تے باغاں والا گھر ہے تیرے، باغاں والا گھر ہے تیرے، دکھ چھوڑے رب ٹال حلیمہ۔ دکھ چھوڑے رب ٹال حلیمہ۔ تے رب دا نور اے تیرے ویہڑے، رب دا نور اے تیرے ویہڑے، شاہ، رب دا نور اے تیرے ویہڑے، ڈیوے گھر نہ بال۔ رب دا نور اے تیرے ویہڑے۔ رب دا نور اے تیرے ویہڑے۔ رب دا نور اے تیرے ویہڑے۔ رب دا نور اے تیرے ویہڑے، ڈیوے گھر نہ بال حلیمہ۔ قاضی صاحب، شعر ویکھنا کہ اس توں سوہنا گانا کوئی نہیں۔ اس توں سوہنا گانا کوئی نہیں، گل دے گانے گال حلیمہ۔ اس توں سوہنا، اس توں سوہنا گانا کوئی نہیں۔ گل دے گانے گال حلیمہ۔ اور اک تاریخی واقعہ ہے کہ تینوں بھوئیں تے بہن نہ دیسیں۔ تینوں بھوئیں تے بہن نہ دیسیں۔ تینوں بھوئیں تے بہن نہ دیسیں، بال اے انج لجپال۔ تینوں بھوئیں تے بہن نہ دیسیں۔ تینوں بھوئیں تے بہن نہ دیسیں، بال اے انج لجپال حلیمہ۔ اور تیرے بھار لطیف حلیمہ، تیرے بھار لطیف ہزاراں، چاویں میرا حال حلیمہ۔ تیرے بھار لطیف ہزاراں، چاویں میرا حال حلیمہ۔ اور آمنہ مائی دا لال حلیمہ، بال نرالا پال حلیمہ۔ اک بولیاں دو سماعت فرمیسو کہ دائیاں ہن، دائیاں ہن تے ہن پئیاں ہوسن۔ دائیاں ہن تے ہن پئیاں ہوسن، حلیمہ تیری شان وڈی۔ دائیاں ہن تے ہن پئیاں ہوسن، حلیمہ تیری شان وکھری۔ اور دو بولیاں ہور سماعت فرمیسو، تے اس توں بعد میں اجازت منگدے ہاں کہ ڈوگھے بیلی دے بلپ دے وسیلے، ڈوگھے بیلی دے بلپ دے وسیلے، ڈوگھے بیلی دے بلپ دے وسیلے، خدایا سانوں دیویں معافیاں۔ ڈوگھے بیلی دے بلپ دے وسیلے، خدایا سانوں دیویں معافیاں۔ اور کیڈے بھاگاں والے مکہ تے مدینہ، کیڈے بھاگاں والے مکہ تے مدینہ، حضور جنہاں رج دیکھیا۔ سائیں، میں سنیا ہے، سائیں جی، میں سنیا ہے تیری رحمت دی صدا رانجھی۔ ٹھیک ہو گیا جی، اک دعائیہ شعر، اللہ کرے اس دے وسیلے دے نال اللہ پاک ساریاں دی آمین۔ قبول کرے کہ میں سنیا ہے تیری رحمت دی صدا ہوندی ہے لہر مدینے۔ میں سنیا ہے تیری رحمت دی صدا ہوندی ہے لہر مدینے۔ سہہ عاشق ہو کے ہٹ آندن، دل جاندے ٹھہر نہیں۔ سہہ عاشق ہو کے ہٹ آندن۔ سہہ عاشق ہو کے ہٹ آندن، دل جاندے ٹھہر مدینے۔ اور میرا دل وی ٹھہرنا چاہندا ہے، اکھیں کرنی اے سیر مدینے۔ میرا دل وی ٹھہرنا چاہندا ہے، اکھیں کرنی اے سیر مدینے۔ بے چین لطیف، بے چین لطیف، ہک واری۔ بے چین لطیف نوں ہک واری ربا گھل دے شہر مدینے۔ بے چین لطیف نوں ہک واری ربا گھل دے شہر مدینے۔ آمین۔